وما ارسلناک الا رحمتا للعالمین۔ محفل دل کو باندھی پئی ہے، لذت ڈاڈھی آنی پئی ہے، تساں لوگ جڑے چپ بیٹھے ہوئے نا وفریہ کثر آنی پئی ہے۔ ماشاءاللہ ہتھے کو کھولو جا تے اچھا بولو جا، عرش جھکدا پیا ہے فرش بلے تے رکھن کون غریبان دی لج آیا، بھاویں شاہ تے بھاویں گدا سی لے کاسب ہوئے تے بھج آیا، صدیاں بعد بھی ناصر انج لگدا ہے جویں سونا زمانے تے آج آیا، جویں سونا زمانے تے آج آیا۔ ایک بار آکھو سبحان اللہ، میں اپنی حاضری پیش کراں۔ ماشاءاللہ گلہ یرشو بار تیری نالین دیا نہیں ریسان سرکار تیری نالین دیا گلہ یرشو بار تیری نالین دیا نہیں ریسان سرکار تیری نالین دیا جس در تے لگ جن چاندر کر دیا نے در سنیا تے یارو سجیاں رہ دیا نے جھنڈیاں پاک تیری نالین دیا نہیں سان سرکار تیری نالین دیا پلکانا صفائیاں کر دیا رہ دیا نے پلکانا صفائیاں کر دیا رہ دیا نے رکشے سونا تو نہیں متصادوے کہ سبحان اللہ بھی نظر آکسی، میں پھر بھی نظر سے جائیے سبحان اللہ بھی نظر آکسی۔ اب ایک بار سبحان اللہ۔ آئے بے شک میں وچے اے بے ہزاراں تے ویکھ لے قسمت میری منگتیاں نو سلطان بڑھاوے میرا دادا علی حجویری